جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبید بھائی، کیا حال اے؟ ٹھیک ٹھاک او؟ شکر اللہ جی، ٹھیک ٹھاک۔ چلو جی، شکر اے جی۔ عبید بھائی، کی چیک کران لگے آں دوستاں نوں آپاں اج؟ ایہہ جی ماشاءاللہ اسی گھر دا کتا سی مونسٹر۔ تسی ویڈیوز پہلے وی دیکھیاں ہونگیاں ساریاں نے چینل وغیرہ تے۔ جی جی۔ ایہہ اوہدے کولے کتی کراس کرائی سی اسی۔ ایس نسل دی کتیاں تے ویسے ای بہت گھٹ گئیاں نیں پشتی نسل دیاں۔ ایہہ راکھی واسطے بہت ایکٹیو ہوندیاں سی۔ اک نویں نسل کہہ لو کہ تیار کیتی اے۔ تجربہ ای کیتا جی۔ تجربہ ای کیتا سیکیورٹی دے لحاظ دے نال کہ چلو جیہڑے بھائی شوقین نیں گلٹریے دے وی، دے نال مطلب چھوٹے قد دے جانوراں دا شوق کرنا چاہندے نیں، اوہناں واسطے بہترین بریڈ اے۔ ہیگے نیں پنج۔ سٹارٹ، بولو۔ تہانوں دوستاں بھائیاں نوں پتہ اے اسی شوق کردے نیں جانوراں دا۔ دو نمبری نہیں کری دی، جو چیز ہوندی اوہ دس کے بھیجی دی۔ اسی مونسٹر توں کراس کرائی کتی۔ ایہہ راکھی واسطے چھوٹی نسل دے کتے تیار کر رہے آں۔ تجربہ ای اے۔ ماشاءاللہ پنج کتورے ہوئے سی۔ آہ پھرن دے نیں نیچے، اک اودھر سائیڈ تے چلا گیا تے چار فیمیل نیں، اک میل اے۔ راکھی واسطے بہترین آ۔ بچے دیکھ لو، 35، 40 دناں دے فل ایکٹیو بچے نیں۔ بچے تہانوں دکھاندے آں، وچارا کن ایہہ مونسٹر دے رنگ دا۔ ایہہ بالکل جی مونسٹر دے رنگ دا۔ جیہنوں 35 دناں دے بچے تے کن کھڑے کر رہے نیں جناب۔ دیسی گلٹیر کہندے نیں میرے خیال نال۔ ولایتی گلٹیر سی ایہناں دا پیو نا۔ گلٹیر، سوری۔ پوچھاں ویکھو، سدھیاں نیں، بالکل سدھیاں۔ بالکل سدھیاں نیں۔ گلٹریے دے نک گلابی نیں ایہناں دے، پنک نوز نیں۔ ایہہ اک تے بچہ بالکل گلٹیر، ایہدا منہ چہرہ وی بالکل گلٹیر ورگا۔ ورگا۔ اک ہور کتا بالکل، بالکل منہ، اکھاں۔ دکھاؤ ذرا۔ اوہ گھاس دے وچ کھڑا اے۔ میں ایہنوں چیک کراؤنا تہانوں۔ ایہہ ویکھو، ایہنے کن کھڑے وی کر لئے آ۔ ایہہ دوستاں نوں صرف اک تجربے طور بریڈ تیار کیتی آ، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ایہنے کن وی کھڑے کر لئے آ۔ کوئی جانور کن نہ کھڑے کرے، نسل نہ ہووے۔ تہانوں کراس دیاں سب توں پہلے میں کہنا کہ تسی ویڈیو چیک کر لوو تے باقی گلاں آپاں بعد چ کردے آں۔ پہلے تسی جیہڑی ہیگی نا کراس دیاں فوٹوآں دیکھ لو۔ جی دوستو، تے کراس دیاں فوٹوآں چیک کرن توں بعد تسی ہن بچے ویکھو، ایہدیاں اکھاں، نک، ایہدے کن بالکل گلٹریے ورگے نیں۔ خاص کر کے ایہہ وی بچہ سیم۔ ہن کسے نوں کہو جی ولایتی گلٹیر آ، اوہنے ہس کے لے لینا، اوہنے کہنا جی بالکل، مگر اسی جھوٹ تے دو نمبری نہیں کری دی۔ بالکل گلٹیر ورگی اکھ آ، نک، جسامت گلٹیر ورگی آ۔ فیمیلاں نیں ساریاں۔ تے میل اے، ایہہ آ دیکھو، جسامت وی بھارا اے۔ ہاں، ایہہ ہلکا ایہدا ویکھ لو۔ ہن ایہدیاں کوئی عام بندہ ویڈیو چ ویکھ کے تے ایہی کہوگا کہ بھائی صاحب ایہہ جیہڑا ہیگا وا ولایتی گلٹریا ای اے بچہ۔ پونچھ نوں دیکھو، پورا ول نہیں ہے جی۔ کیونکہ ایہہ جیہڑی کتی آ بہت ای راکھی کردی۔ کتے ماڑا باہر شور شرابہ ہووے، تسی ایہدی اک ویڈیو ویکھی ہونی، ایہہ بولدی سی ہائی ہیٹ تے۔ میں کہیا عبید بھائی تجربہ ای سہی، ایداں ای اے جی۔ بالکل جی، مطلب گھر دیاں چیزاں نیں جی، فیر ایسے طرح تجربے ہوندے نیں۔ انگریز نسلاں ایداں ای تیار کردے نیں۔ ایہہ ہن اینے کو تیز بننے آ نا بچے، کیونکہ ایہناں دا کراس آ گلٹیر دا، تے دلیر وی ہون گے، ڈرپوک نہیں ہون گے۔ تے باقی ایہہ کتی تے فیر ایہدی کیا ای بات آ سویٹی دی بھائی، ایہہ تے ماڑی جیہی 4 سال ہو گئے آ ساڈے کول، مجال اے کوئی ایتھے کھنگ وی جاوے۔ ہلکا جیہا وی بولدی آ نا کوئی تے ایہہ شروع ہو جاندی اے بھائی۔ ایتھے ہن اک پنجواں بچہ کدھر گیا جی؟ پنجواں بچہ اوہ اوتھے تسی دیکھ کے آئے سی ہن۔ اوہ تے میں لے آیا سی۔ اوہ لیاؤ پھڑ کے، اوہ لیاؤ پھڑ کے۔ تہانوں اوہ بچہ چیک کراؤندے آں دوستو، انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ آئے گا اور تہانوں لگے گا کہ بالکل ای گلٹیر آ۔ ہیلو۔ آ جیہنوں مرضی دسو کہ بھائی آہ 100% پیور گلٹیر آ، کتی اے۔ اوہنے کہنا، آہ ویکھ لو۔ ایہدیاں اکھاں ویکھو چنیاں، نک ویکھ لو، گلابی رنگ ویکھ لو۔ ایدھر مینوں دکھاؤ ذرا۔ نہیں، جیہڑی چیز ہوندی نا عبید بھائی گلٹیر دی، آہ ویکھ لو، وال وی، سکن وی۔ پنک نوز لوک بہت پسند کردے نیں گلٹیر دے وچ۔ ایہہ دیکھن نوں گرے جیہیاں آئیز نیں، بالکل لگدا کہ ایہہ 100% پیور گلٹیر آ، مگر اپنے چ دھوکا بے ایمانی نہیں ہیگی۔ اور انشاءاللہ تہانوں دواں گے وی معقول ریٹ تے، اور تہانوں شوق کرن دا وی مزہ آئے گا۔ اور تہانوں خاص کر کے اوہناں دوستاں واسطے، بچے ڈگ نہیں ہیگے، ٹھیک اے جی۔ ہاں جی۔ ہاں جی، ایہہ ویکھ لو، رکھ دیو تھلے جی۔ بچے ماشاءاللہ نسلی نیں، تسی کراس دیاں فوٹوآں ویکھ لئیاں نیں۔ بچہ جی۔ جیہڑا بندہ وی تہاڈے وچوں دیکھنا چاہوے، نیچے رکھ دے، نیچے بیٹھ جانا، نظر صحیح آئے گا۔ جیہڑا بندہ وی آ کے ویکھنا چاہوے تے فیصل آباد آ کے ویکھ سکدا اے جی۔ تے ایہہ تے بالکل ای مونسٹر دی کاپی اے نا، ایہہ کتی جیہڑی اے۔ آہ ویکھو، کن شن کھڑے کر گئے نیں۔ ارسلان بھائی، میں تے کہندا رکھیے ایہنوں، خود کریے۔ آہو۔ تیار۔ ایہنے بہت کوڑی بننا جی، ایہنے مونسٹر دی دھی اے، مونسٹر نے تاں اخیر کیتی پئی اے۔ تے اودھر وی اللہ خیر کرے انشاءاللہ تعالیٰ۔ دوستاں نے سکرین تے کراس دی ویڈیو وی ویکھ لئی، آ کے تسلی کرنا چاہو۔ اسی کراس کرائی سیگی 17 جولائی نوں، جدوں میرے ماموں فوت ہوئے سی نا۔ بالکل، ماشاءاللہ۔ وڈی توں پہلے ہے نا۔ پورے اٹھویں دن تے سو پئی سی کتی۔ بچے ماشاءاللہ سارے صحت مند نیں جسامت دے حساب نال۔ دیکھو، چھوٹی کتی تے پنج بچے نیں۔ اور پنج ای پالے نیں۔ پالے نیں اوہنے، بڑے سوہنے پالے نیں۔ تسی ایہہ دیکھو، ساڈا سٹڈ وی ماشاءاللہ بڑا اچھا اے۔ اگر کوئی بھائی مونسٹر توں کراس کرانا چاہوے تے کتی کتا وی حاضر اے، مونسٹر دے کرا کے لے گئے آ اودوں بندے پنڈی بھٹیاں دی ویڈیو لائی جیہڑی۔ میں لائیو دکھا رہیا نا، اوہ تے چلو کرا کے لے گئے نیں، اوہدا رزلٹ دیکھ لو تسیں۔ ہاں جی، رزلٹ چیک کر لو۔ رزلٹ چیک کر لو۔ تے کتی ویکھ لو لاگے کداں دی، تے رزلٹ ویکھ لو۔ رزلٹ دیکھ لو۔ تے جے کتی اگے پیور گلٹیر کھڑی ہووے تے بلے بلے ہو جاوے۔ بلے بلے ہو جاوے۔ تے ایہہ دوستو معقول جیہی قیمت رکھاں گے ایہناں دی، ٹھیک اے، بچیاں دی۔ سارے بھائی شوق کرن، ساڈی کوشش اے کہ ہر بندہ شوق کرے۔ اسیں چاہواں گے کہ دوست سانوں فیر تھوڑے دوست بچہ خریدن، مناسب بچے نیں، گھر واسطے کوئی لینا چاہوے تے حویلی واسطے، خاص کر کے جنہاں نے مال ڈنگر رکھیا ہووے، اوہناں واسطے تے بہت ہی زبردست آ۔ کیونکہ اوہدی اک مین وجہ ایہہ آ کہ اسیں تجربہ کیتا وا، جے تے تجربہ ہو جاوے کامیاب تے ان شاء اللہ تعالیٰ نیکسٹ فیر آپاں جیہڑا ہیگا نا ایہناں دا ہی کراس کراواں گے، تاکہ کوئی رکھوالی واسطے اک اچھی نسل نکلے۔ ایہہ گرمی ہووے، سردی ہووے، کتی جیہڑی اے نا، ایہہ نہیں ٹکدی بھائی۔ رات ہووے ماڑی جیہی، ایہنے بولنا شروع کر دینا۔ آہ ویکھ لو، آہ اینا بازار ایدھروں لے کے گلی توں ایدھر تک کوئی بندہ وی آوے رات دن، تے عبید بھائی دا گھر آ، ٹھیک اے، تے ایہہ شروع ہو جاندی اے۔ آہ لگی جے بولن۔ اک روٹی کھا کے رجن والی اے، اوہی نا حساب ہونا ایہناں دا، گرمی سردی برداشت کرن گے۔ آہ دیکھ لو بچیاں دیاں کوالٹیاں، بریکیاں۔ وچوں تن بچے، اک آہ، اک اوہ تے اک آہ، تے بالکل انج لگدے نیں جداں پیور گلٹیر ای ہوندے نیں۔ ایہنے تے کن وی کھڑے کر لئے آ۔ باقی جیہڑا دوست لینا چاہوے، نمبر سکرین تے چل رہیا ہوندا، ان شاء اللہ تعالیٰ اوہنوں اپنا مل جائے گا۔ تے آ کے لے جانا چاہوے فیصل آباد، آ کے لے جائیو۔ تے جے کوئی کارگو کہے گا تے ان شاء اللہ تعالیٰ کارگو کر داں گے۔ ایہہ ساڈا چھوٹا جیہا تجربہ۔ تے دوستاں دے ہن فیر کمنٹ چ پتہ چلے گا کہ کیسا جناب۔ کیسا، بس دوست بھائی کو لائیو ویڈیو اچھی لگے، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو تے سانوں دسو۔ جیہڑا بھائی شوق کرنا چاہندا، ارسلان بھائی نال رابطہ کرے، ان شاء اللہ بہت ہی معقول قیمت چ ملاں گے۔ ساڈی کوشش ایہہ کہ ہر بندہ سستا تے اچھا شوق کرے۔ ساڈا مقصد صرف پیسے کمانا نہیں اے، مقصد ایہہ اے کہ ہر بندے the access چ ہووے کہ شوق کر سکے۔ تھوڑا جیہا تہاڈا تجربہ وی تھوڑا جیہا تجربہ وی ہو جائے گا۔ اسے طرح ہی گانہہ نسلاں ودھدیاں، کوئی رزلٹ آن گے، کوئی تہاڈے فیڈ بیک آن گے، کوئی سانوں وی پتہ چلے گا، مزید محنت ہوئے گی، نویں نسلاں تیار ہون گیاں۔ اج تسیں دیکھو گورے کتھے پہنچ گئے نسلاں تیار کر کر کے، اسیں اوہناں کول خریدن ڈئے آں۔ حالانکہ پاکستان دے وچ ساڈے کول اچھی نسل دے بڑے کتے نیں، اسیں اوہناں دے کراس توں بڑی اچھی نسلاں تیار کر سکدے، لیکن ساڈی توجہ نہیں اے۔ لوک کہندے پتہ نہیں کی ہوؤگا، کچھ نہیں ہوؤگا، آہی ہوؤگا۔ اج ہویا اے تہاڈے سامنے جے۔ تے ان شاء اللہ اگے وی ان شاء اللہ فیڈ بیک ملے گا تہاڈے دوستاں دی سپورٹ دے نال ای اے۔ تے ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اجازت دیو، ان شاء اللہ ملدے آں اگلی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔